أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. ذی وقار سامعین حضرات، اس کائنات دا خالق بھی اللہ ہے، اس کائنات دا مالک بھی اللہ ہے، اور اس کائنات دا قابض بھی اللہ ہے۔ خالق دا معنی ہے وے اس کائنات نو پیدا کرنے والا بھی اللہ ہے، مالک دا معنی ہے وے اس کائنات دا مالک اور رازق وہ بھی اللہ ہے، اور قابض دا معنی ہے وے کہ پوری کائنات صرف اللہ تبارک و تعالی دی گرفت اندر ہے۔ اللہ تو سوا اس کائنات دا خالق بھی کوئی نہیں، مالک بھی کوئی نہیں۔ توجہ میرے رکھو اور مل کے بولو، قابض بھی کوئی نہیں۔ اس نو کیا جاندہ ہے توحید ربوبیت۔ بڑی معذرت دے نال تسی اللہ دے بڑے مقرب ہو، کھبے سجے ویکھدے رہو گے بیٹا کچھ نہیں ملنا، پتر میرے ال ویکھ، بیٹا ادھر دیکھ، کھبے سجے ویکھو گے کوئی فائدہ نہیں ہوئے گا۔ میں انشاءاللہ تہاڈا ایک سیکنڈ ضائع کیتے بغیر بلا مبالغہ درجنوں کتاباں دا خلاصہ تہاڈے پیش خدمت کرنا ہے۔ تہاڈی خاموشی، توجہ اور اسٹیج اور ذوق ویکھ کے ایک میں دعا کر دینا، سونی جی دلوں ہو کے آمین آکھیا جے۔ اللہ کعبۃ اللہ دے طواف نصیب کرے، اللہ سونے نبی دی سونی مسجد دیاں سونیاں نمازاں نصیب فرمائے، آمین۔ بڑی سونی کہہ رہے ہو، ایک اور آمین کہو۔ اللہ پاک جنہ کو پتر نہیں اپنی رحمت نہ نیک پتر عطا فرما دے۔ اللہ پاک سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کرے۔ حضرت قائد محترم شاکر صاحب، باجوہ صاحب، حضرت مجاہد صاحب اور حاجی اکبر صاحب، احسان بھائی، دیگر جتنے بھی احباب تشریف فرمانے، اللہ پاک احباب جبات سب دیاں محنتاں قبول کر کے ساڈا آئی دا پروگرام ساڈے لی ہدایت دا ذریعہ بنا دے۔ کائنات دا نظام بنان چلان والا اللہ ہے، اس نو کیا جاندہ ہے توحید ربوبیت۔ پھر چونکہ کائنات دا نظام بنان چلان والا اللہ ہے تے اللہ تبارک و تعالی دیاں صفتاں بھی بے شمار نے۔ اللہ تبارک و تعالی دیاں صفات اندر بھی اللہ تعالی دا کوئی شریک نہیں۔ مثال دے طور تے اللہ تبارک و تعالی دا نام السمیع۔ اللہ تبارک و تعالی ہر بندے دی سندے نے، ہر جگہ تو سندے نے، اور اللہ تبارک و تعالی سمیع نے۔ اللہ پاک دی صفت دے اندر کوئی اللہ پاک دا شریک نہیں، نہ توحید ربوبیت اندر کوئی شریک ہے، اور اس نو کیا جاندہ ہے توحید اسماء و صفات۔ نہ اللہ پاک دی صفات اندر کوئی اللہ دا شریک ہے۔ پھر تیسری قسم ہے توحید الوہیت، کہ جدوں خالق اللہ ہے، مالک اللہ ہے۔ توجہ رکھنا، کائنات بنائی رب نے میں او دے ورگیاں کسے دیاں صفتاں کوئی نہیں، تے اچھی بولو سارے بولو، پھر عبادت دا حقدار بھی پھر اللہ، کوئی عبادت دا حقدار نہیں، سجدے دا حقدار اللہ، رکوع دا حقدار اللہ۔ اسی جانور ذبح کرنے نے اللہ دے نام دے، اسی دعا کرنی ہے اللہ دے کولوں۔ اینو کیا جاندہ ہے توحید الوہیت۔ یعنی اگر کوئی تانوں پوچھے نا توحیدیاں کنیاں قسماں نے، تسی کہنا ہے 3 قسماں نے، توحید ربوبیت، توحید اسماء و صفات اور توحید الوہیت۔ اور یہی ساڈے آئی دے پروگرام دا نام ہے ہدایت نعمت عظما، یعنی الہدایت نعمت عظما۔ الہدایت مبتدا، نعمت موصوف، عظما واحد مؤنث اسم تفضیل، معنی کہ بہت بڑی نعمت۔ ہدایت بہت بڑی نعمت ہے، اور اللہ دی اس زمین تے توجہ میرے رکھنا، سب نالوں بڑی ہدایت دا نام ہے عقیدہ توحید۔ جنہوں اللہ پاک نے عقیدہ توحید عطا فرما دیتا ہے نا، سمجھ لو اللہ پاک نے اس نو اس کائنات دی سب نالوں بڑی نعمت عطا فرما دیتی ہے۔
چاچا جی بس ایک جملہ میرا یاد رکھنا ہے اس پروگرام چ بیمار ہو تے گھبرایا نہ کرو تی پت نہیں رب نے دیتا گھبرایا نہ کرو کسے پریشانی چ اللہ نے مبتلا کر دیتا ہے گھبرایا نہ کرو یہ تکلیفاں پریشانیاں محرومیاں اللہ دی یاری دے رنگ نے اللہ دا شکر ادا کریا کرو اللہ پاک نے تانوں اپنی زمین تے اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے عقیدہ توحید بہت بڑی نعمت عظم ہے توحید پرست نال اللہ پیار کردے نے مشرک تے اللہ پاک بڑے ناراض نے اور دکھ دی گل پتہ کی ادھر ویکھو میں حضرت شاکر صاحب اور اس مسجد دی انتظامیہ نو سلوٹ کرنا جی بڑا پیارا تسی موضوع رکھیا میں اج تک پاکستان اندر جنیاں کانفرنساں کیتیاں نے نا ایڈا سونا نام میں نہیں ویکھیا ہدایت نعمت عظما اولاد بھی نعمت ہے رزق بھی نعمت ہے دولت بھی نعمت ہے کسی دا حسین ہونا حسن بھی نعمت ہے لیکن میں ساریاں نعمتاں اس ایک نعمت تے قربان کر دیا جڑی نعمت اللہ پاک نے سانو عقیدہ ہے توحید والی عطا فرمائی ہے دلوں کے در آمین کیا جے اللہ اس نعمت دی قدر کر کے سانو اس نعمت تے زندہ رکھیں تے اللہ سانو اے دیتے موت نصیب فرمائے اس ٹائم حالات و واقعات ایسے نے کہ نبی علیہ السلام نے 23 سالہ محنت کر کے جڑا شرک ختم فرمایا ہے ضلالت ختم فرمائی ہے اج بالکل اوہی ضلالت اور اوہی شرک لوگاں تے مسلط کیتا جا رہا ہے جیڑا شرک نبی پاک نے ختم کیتا ہے بڑے بڑے پڑھے لکھے سمجھدار لوگ اس شرک اندر مبتلا ہوندے جا رہے نے چونکہ یوٹیوب تے بھی پروگرام جائے گا اسی لوگاں نو ایہی دعوت دینے ہاں لوگو اس نعمت توحید دی قدر کرو یہ بہت بڑی اللہ پاک دی نعمت عظم ہے مشرک بندہ دنیا تے بھی ذلیل و خوار ہے آخرت والے دن بھی ذلیل و خوار ہے اللہ پاک دی ذات اندر اللہ دا کوئی شریک نہیں اللہ پاک دی صفات اندر اللہ دا کوئی شریک نہیں تے مل کے بولو اللہ دے حقوق تے اللہ دی عبادت اندر بھی کوئی اللہ دا شریک یہ جڑے سن نا قریش مکہ اہل کتاب تے منافق یہ سارے اس دور اندر 10 طرح دا شرک کردے سن کنے طرح دا نعمت توحید اتنی بڑی نعمت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے شرک دی 10 منزلہ بلڈنگ نو بلڈوز کر کے اللہ تبارک و تعالیٰ دے محبوب پیغمبر نے انسانیت نو نعمت عظما ہدایت عقیدہ توحید دے نال ہم کنار فرمایا ہے سرفراز فرمایا ہے ہن سنیے میں بڑے ہی اختصار دے نال تواڈے سامنے وہ 10 طرح دا شرک بیان کرنا جس ضلالت اندر لوگ مبتلا سن اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نو نعمت عظما نعمت ہدایت سب نو بڑی نعمت توحید دے عقیدے نال مالا مال فرمایا لو ذرا سب نالوں پہلے قرآن پاک دی ایک آیت ترجمے تے غور فرمانا الہ العالمین نے کی فرمایا ہے اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون نبی پاک سب نالوں وڈی نعمت توحید دا عقیدہ لے کے آئے بھاویں مشرکاں نوں عقیدہ اچھا نہیں لگدا سنو پنڈ والےو جڑے قریش مکہ سن 5 طرح دا شرک کردے سن یہودی تے عیسائی 4 طرح دا شرک کردے سن منافق 1 طرح دا شرک کردے سن نبی پاک نے شرک والی ضلالت چوں کڈ کے نعمت عظما تے ہدایت توحید دے نال سانو مالا مال کیتا ہے قریش مکہ فرشتیاں دی پوجا کردے نے لات فرشتے دا نام ہے منات فرشتے دا نام ہے عزا فرشتے دا نام ہے انہاں نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا لیا ہے اپنے تے اللہ دے درمیان فرشتیاں نو انہاں نے وسیلہ بنا لیا ہے اپنے تے اللہ دے درمیان قرب دا ذریعہ بنا لیا ہے یہ کہندے نے فرشتے ساڈے تے اللہ دے درمیان سفارشی نے اسی فرشتیاں اگے عرض کرنے ہاں اللہ دے ہاں فرشتے پہنچے نے تے فرشتیاں دا اللہ بڑا حیا کردا ہے اے فرشتیاں دی پوجا کردے نے نبی پاک علیہ السلام نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے نبی علیہ السلام نے فرشتیاں دی عبادت نو ختم فرمایا ہے کہ تائیں دے قرآن نے کہا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون
ظلم دی گل ہے میرے تواڈے ماحول معاشرے اندر بھی فرشتیاں دی پوجا جاری ہے۔ حضرت جی میں ایک بندے دا تویز کھول کے ویکھیا ہے، او دے تویز دیاں میں ڈبیاں چیک کیتیاں نے، ایک ڈبی چ لکھیا یا اسرائیل، ایک ڈبی تے لکھیا یا میکائیل، ایک ڈبی تے لکھیا یا اسرافیل۔ عقیدہ توحید والی نعمت دا کی تو قدر کیتا ہے جی اپنے ڈولے دے نال جبریل تے اسرائیل تے اسرافیل بنی پھرنا ہے جی اج بھی تو انہاں فرشتیاں دی پوجا کرنا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے، نبی علیہ السلام نے جنہ دی پوجا نو ختم فرمایا ہے۔ وَجَعَلُوا بَيْنَهُ وَبَيْنَ الْجِنَّةِ نَسَبًا، انہاں نے جنہ نو اللہ پاک دا شریک بنا دیتا ہے۔ یہ جڑے نے کسے باغ دے اندر کسے صحرا علاقے دے اندر جاندے تے عرب دے لوگ کیا کردے سن، اس علاقے دا جڑا سب نالوں وڈا سردار جن نے نا اسی اپنے آپ نو دی پناہ اندر دینے ہاں، اسی اپنے آپ نو دی حفاظت اندر دینے ہاں۔ نبی علیہ السلام نے فرشتیاں دی پوجا تو بچا کے ہدایت عظما نعمت عظما عقیدہ توحید نہ مالا مال فرمایا ہے۔ جنات دی پوجا تو نبی علیہ السلام نے بچایا ہے، فرمایا جنات عالم الغیب بھی نہیں، جنات جڑے نے انہاں کول اختیار بھی کوئی نہیں، جنات کسے نو پناہ بھی نہیں دے سکدے، اللہ دے اذن تو بغیر کسے دا نقصان بھی نہیں کر سکدے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام ساڈے لئی کل اعوذ برب الفلق دا تحفہ لے کے آئے، کل اعوذ برب الناس دا تحفہ لے کے آئے۔ اور میں اس رب کبریائی دی قسم اٹھا کے کہنا، کسے حاسد دا ڈر، کسے مخالف دا ڈر، کسے دشمن دا ڈر اور کسے شرارتی دا ڈر ہوئے، چلدا پھردا بیندا اٹھدا نفلاں اندر فرضاں اندر سنتاں اندر سورۃ الفلق پڑھنا تیرا کام ہے، سورۃ الناس پڑھنا تیرا کام ہے۔ انہاں ساریاں دیوتاواں تے پریاں تے ساریاں دیاں شرارتاں تو بچا کے پل پل تیریاں حفاظتاں کرنا رب العالمین دا کام ہے۔ اوے ہدایت نعمت عظمی لوگو، اللہ نے تانوں سورہ فلق عطا فرمائی ہے، اللہ نے تانوں سورہ ناس عطا فرمائی ہے، اینو سنتاں تے نفلاں دے اندر پڑھیا کرو۔ میرے پیغمبر نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، جنات دی پوجا تو بچایا ہے۔ آئیے جڑی تیسری پوجا قریش مکہ کر رہے نے، فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ستاریاں دی پوجا کردے نے، ستاریاں دی پوجا کردے نے، آندے نے بارہ جڑی ہے فلانے ستارے دی وجہ تو ہوندی ہے، زمین دی خوشحالی دے ستاریاں دا بڑا کردار ہے۔ نبی پاک نے ہدایت نعمت عظما کیتا توحید سانو دتا رہے، سانو نبی پاک نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، سانو نبی پاک نے جنات دی پوجا تو بچایا ہے، ستاریاں دی پوجا تو بچایا ہے۔ کلیجہ پھٹدا ہے تیرے راول پنڈی اندر، اسلام آباد اندر، لاہور اندر، ملک پاکستان اندر جننے بھی میگزین چھپ دینے، جننے بھی ڈائجر چھپ دینے، اللہ دی قسمیں انہاں دے اندر ستاریاں والا شرک موجود ہے۔ جوان بیٹیاں جوان بیٹے انہاں بابیاں ملنگاں فقیراں نو لکھ دینے، میں 1987 اندر پیدا ہویا، میں 1997 اندر پیدا ہویا، میں فلاں مہینے اندر پیدا ہویا۔ حضرت جی میرا حساب لا کے دسو میرے مقدر دا ستارہ کیڑا ہے، میرے مقدر دا ستارہ کیڑا ہے، میرے حالات کدوں بدلن گے، میریاں پریشانیاں کدوں ٹلن گیاں، میریاں مصیبتاں کدوں دور ہون گیاں۔ او بابا ملنگ حساب لا کے دس دے تیرے مقدر دا ستارہ فلاں گردش دے اندر ہے، فلاں سن تیری شادی دا سال ہے، فلاں مہینہ تیری خوشی دا مہینہ ہے۔ اوے لوگوں پیغمبر نے فرشتیاں دی پوجا تو بچایا ہے، جنات دی پوجا تو بچایا ہے، ستاریاں دی پوجا تو بچایا ہے، اور نعمت ہدایت نعمت عظمی عقیدہ توحید نبی علیہ الصلوۃ والسلام نے عطا فرمایا ہے۔ تاں تے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا نا، فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ نوجوانوں ستاریاں دی پوجا تو میں بچایا ہے۔ چوتھے نمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو مکے دے اندر میرے پیغمبر تشریف لے آئے، اپنے ابا و اجداد دی پوجا کر دینے، اپنے خاندان دے وڈیریاں دی پوجا کر دینے۔ اچھا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو انہاں دے قرآن پڑھ دینا، اگر کوئی میری بریلوی بات سنے، دیوبندی بات سنے، اہل حدیث بات سنے، میں تے ہدایت نعمت عظمی دی بات کرنی چاہنا، میں تے فرقہ وریت تو بالا تر بات کرنی چاہنا۔ اور
पैगंबर ने सानू फरिश्तियां दी पूजा तो बचाया, जिन्नात दी पूजा तो बचाया, शतारियां दी पूजा तो बचाया, अबाओ अजदाद दी पूजा तो बचाया। जो पैगंबर कुरान पढ़दे आंदे मसला तुसी ठीक कीता है, जो मेरे पैगंबर हदीस पढ़दे आंदे मसला तुसी ठीक कीता है। वलाकिन हस्बुना मा वजदना अलैहि आबाना, साडे वास्ते साडे बाप दादे दा दीन काफी है, साडे वास्ते साडे कौम कबीले दा दीन काफी है। अपनियां रस्मां दी पूजा कर दे, अपने रवाजां दी पूजा कर दे। मेरे तेरे पिंडां दे अंदर अजे भी है जलालत मौजूद है। रब दा कुरान सुन के, पैगंबर दी हदीस सुन के आंदा जी मसला सोहना कीता जे, गल सोहनी कीती जे, वंड सोहनी कीती जे, लेकिन मैं रस्म नहीं छड़ सकदा, रिवाज नहीं छड़ सकदा, मेरा खानदान अंदर नक नहीं रहिंदा। ओए लोगो, खानदान दी पूजा, अबाओ अजदाद दी पूजा, ये सब नालों बड़ी जलालत है। अकीदा तौहीद हिदायत नेमते उस्मा है। पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अबाओ अजदाद दी पूजा तो भी बचाया है। ताई ते रब दे कुरान ने आखिया हो वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़ लियुज़हिरहु अलद्दीन कुल्ले वलौ करिहल मुशरिकून। पंजवां शिरक करते ने, खुद परस्ती करते ने, मन की पूजा करते ने। पिंड वाले कुरैशे मक्का ने अपने कोलों ही दीन घड़ लिया। तवज्जो करियो, वो किस रब ने आखिया है कि बुत्तां दे नां अपने जानवरां ते गाइयां दे कन्न कट के ते बुत्तां दे नां दे वकफ करो। इन्हां चीज़ां नूं इन्हां दीन बना लिया। किस दीन दे अंदर मातम है, किस दीन दे अंदर जश्न है, किस दीन दे अंदर ये चीज़ां इबादत ने। जिवें कुरैशे मक्का ने अपने मन की पूजा करके, अपने आप की पूजा करके मने तखदा इलाहहु हवा, खुद परस्त बन गया ते अपने आप की पूजा शुरू कर दी, अपनी ख्वाहिशाते नफ्स की पूजा शुरू कर दी। अज मुल्के पाकिस्तान दे अंदर अल्लाह की कसम ये भी बदतरीन शिरक मौजूद है। और लोगों, जेड़ी अज की कॉन्फ्रेंस है ना, हिदायत नेम ते उस्मा, हजरत शाकर साहब, हजरत बाजवा साहब और हबाबे जमात की सिर्फ और सिर्फ यो ही दावत है। इस नेमते उस्मा हिदायत अकीदा तौहीद की कदर करो। अपने आप को फरिश्तों की पूजा तो बचाओ, जिन्नात की पूजा तो बचाओ, सतारियां की पूजा तो बचाओ, अबाओ अजदाद की पूजा तो बचाओ, खुद परस्ती की पूजा तो बचाओ। क्यों? अल्लाह पाक ने नबी अलैहिस्सलाम नूं कल के साडे ते अपनियां रहमतां फरमा दित्तियां ने। तां ही ते कहण वाला बड़ी प्यारी गल करदा है, जग्गां दा ए पीर सारे जग नूं जगा गया। ऐ जे हिदायत नैम ते उज़मा, जग्गां दा ए पीर सारे जग नूं जगा गया। हर गंदे शिरक तो ए कौम नूं बचा गया। भुल्ली होई कौम नूं ए सीधे राहे पा गया। मदनी दे लब्बां ते कुरान रब दा, बन के रसूल आया कुल जग दा। कुल जग दा नहीं सही ओ कुल जग दा। अपनी कौम नूं तौहीद समझा गया। जग्गां दा ए पीर सारे जग नूं जगा गया। जेड़ी गली गया सोना गली महका गया। अलम नशराह लोगो सीना मेरे पीर दा, वद कस्तूरियों पसीना मेरे पीर दा। जिस गली गया सोना गली महका गया। ओ वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़्क़ लियुज़हिरहु अलद्दीन कुल्ले वलौ करे हल मुशरिकून। यहूदों ने सारा चार तरह का शिरक कर रहे हैं। ऐ जे हिदायत नेम ते उज़मा चार तरह का शिरक कर रहे हैं। नबी पाक ने यहूदियों वाले शिरक तो भी अपनी उम्मत नूं बचाया है। यहूदी जेड़े ने अंबिया की पूजा करते हैं, ईसाई जेड़े ने नबियां की पूजा करते हैं। ऐ कुरान पाक मेरे हाथ अंदर इन्हां मसीहां ईसाइयां हजरत ईसा अलैहिस्सलाम नूं अल्लाह पाक दा बेटा बनाया, किसी ने तीसरा खुदा बनाया, किसी ने कहा खुदावंद यसू मसीह ही अल्लाह ते खुदा ते इलाह है। इन्हां ने नबियां रसूलां नूं अल्लाह दा शरीक बनाया, रब बनाया। हजरत हुसैन नूं अल्लाह पाक दा बेटा बनाया। नबी पाक अलैहिस्सलाम ने अंबिया और रुसल दी पूजा दा शिरक भी खत्म फरमाया। और लोगों में बड़ी माजरत दे नाल अर्ज करांगा, पैगंबर अलैहिस्सलाम ने इसे वास्ते फरमाया सी, मेरी मुहब्बत अंदर गुलब करके, जिवें हजरत ईसा दी मुहब्बत अंदर गुलब करके लोगों ने हजरत ईसा नूं अल्लाह पाक दा शरीक बनाया, मेरी मुहब्बत अंदर गुलब करके मैनू अल्लाह
پاک دا شریک نہ بنایا جے. میں مختار کل نہیں, میں نور من نور اللہ نہیں, میں نفع نقصان دا مالک نہیں, میں اللہ دا بندہ ہاں, میں اللہ دا رسول ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اگر کسی نے محبت اندر آ کے کوئی ایسی بات کیتی ہے, رسول پاک علیہ السلام نے منع فرمایا ہے. لوگوں نبی علیہ السلام نے انبیاء اور رسول دی پوجا تو منع فرمایا, نبیاں رسولوں دی پوجا تو منع فرمایا. تاں دے قرآن کہہ رہا ہے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. نبی علیہ السلام نے جڑا 7واں شرک ختم کیتا ہے, ہدایت عقیدہ توحید نعمت عظما عطا فرمائی ہے. یہ جڑے یہودی عیسائی نے اپنے علماء دی پوجا کر رہے نے, اپنے احبار دی پوجا کر رہے نے, اپنے درویشاں دی پوجا کر رہے نے, اپنے مشائخ دی پوجا کر رہے نے, انہاں نو حاجت روا سمجھدے نے, انہاں نو مشکل کشا سمجھدے نے, حلال و حرام دے سارے اختیار انہاں نو دے دیتے نے. تے نبی علیہ السلام نے احبار دی پوجا ختم فرمائی, درویشاں دے مولویاں دی پوجا ختم فرمائی. اسی بھی آنے اپنے علماء دا احترام کرو, مشائخ دا احترام کرو, بزرگاں دی بزرگی بالکل بجائے, پر وعدے گھاٹے دا مالک خدا ہے, نفع نقصان دا مالک خدا ہے. یہودی عیسائی یہ اپنے درویشاں دی پوجا کر دے رہے, اپنے مولویاں دی پوجا کر دے رہے, اپنے راہباں دی پوجا کر دے رہے. پیغمبر علیہ السلام نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا, جنات دی پوجا نو ختم فرمایا, ستاریاں دی پوجا نو ختم فرمایا, اپاؤ اجداد دی پوجا نو ختم فرمایا, خود پرستی نو ختم فرمایا, انبیاء اور رسل دی پوجا نو ختم فرمایا, اور مولویاں درویشاں وڈیریاں دی پوجا نو ختم فرمایا. اور نبی علیہ السلام نے 8ویں نمبر دے قبر پرستی نو ختم فرمایا, قبراں دی پوجا نو ختم فرمایا. فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ پاک نہ یہودیاں تے لعنت کرے, اللہ پاک نہ عیسائیاں تے لعنت کرے. انہاں چ اگر کوئی نیک بندہ فوت ہوندا سی تے او دی قبر تے مجاور بن کے بہ جاندے, او دی قبر دا طواف کر دے, او دی قبر تے چڑھاوا چاڑ دے, او دی قبر تے مجاور بن کے بیندے, او دی قبر تے سجدہ کر دے. فرمایا اللہ پاک یہودیاں دا بیڑا غرق کرے, عیسائیاں دا بیڑا غرق کرے. ایک قبراں دے پجاری بن گئے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آ کے اوے لوگو ہدایت نعمت عظما عقیدہ توحید عطا فرمایا ہے. قبراں دی پوجا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ختم فرمائی ہے. اور ساڈی دعوت ہے بزرگاں نال پیار کرو, انہاں دیاں قبراں تے سجدے نہ کرو, بزرگاں نال پیار کرو, انہاں دیاں قبراں تے جانور ذبح نہ کرو. میرے پیغمبر دی آمد دا مقصد سب نالوں بڑا بیست دا مقصد ہے. پیغمبر ہدایت نعمت عظما لے کے آئے, تاں ہی اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے, فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اللہ دا شکر ادا کریا کرو. اللہ تبارک و تعالی نے سانو ہدایت نعمت عظما بڑی وڈی نعمت دیتی ہے. میرے ال ویکھیا جے اسی فرشتیاں دی پوجا بھی نہیں کردے, جنات دی پوجا بھی نہیں کردے, ستاریاں دی پوجا بھی نہیں کردے, اباؤ اجداد دی پوجا بھی نہیں کردے, خود پرستی بھی نہیں کردے, انبیاء اور رسل دی پوجا بھی نہیں کردے. علماء دا احترام کرنے ہیں لیکن انہاں نو حلال و حرام دا سی اختیار نہیں دیندے. اور الحمدللہ میری جماعت اندر بڑے بڑے علماء کرام دیاں قبراں موجود نے, پر مل کے بولو الحمدللہ اسی قبراں دیاں پوجا کر دے, اور مل کے بولو اسی قبراں نو فیکٹری بنایا. رب نے ہدایت نعمت عظما عطا فرمائی ہے. تے میرے نبی پاک جدوں آئے اے لوکی پوج دے پیسن قبراں نو, کچھ قبراں نو کچھ حجراں نو, انہاں در در دے عام پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا. کائنات دا بن کے امام آیا, چھدی عظمت دی پہ تم گئی ہے, کل نبیاں دا سلطان آیا. ودے حوصلے کل کمزوراں دے, ٹوٹ زور گئے شاہ زوراں دے. جے دے صدر دا ذکر قرآن کرے, او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا.
او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا او والذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ہدایت بہت بڑی نعمت ہے۔ میں حکومت بالا دی خدمت اندر گزارش کرانگا، میں اپنی پاک فوج دی خدمت اندر گزارش کرانگا، جے میں تسی اپنے ملک دی اندر اپریشن کر کے توجہ فرمانا، اپنے ملک دی اندر اپریشن کر کے اس ملک چو الحمدللہ دہشت گردی نو ختم فرمایا۔ اس ملک دی اندر ایک اور اپریشن دی ضرورت ہے۔ ہدایت نعمت عظما کانفرنس دی وسادت دے نال جیڑا میں پیغام دینا چاہنا، اپنی پاک فوج اگے ایک ریکویسٹ کرنی چاہنا، جے میں دہشت گردی دے خلاف تو اڈا آپریشن کامیاب ہے، میرے پاکستان دے جاہل قسم دے نام نہاد ملنگاں دے خلاف بھی آپریشن کرو، انہاں جعلی بابیاں دے خلاف بھی آپریشن کرو جنہاں نے قرآن تو دور کر دیتا ہے، نبی دی سنت تو دور کر دیتا ہے، عقیدہ آخرت تو دور کر دیتا ہے۔ اور میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، اور میں سچا سروے تو آڈے سامنے پیش کرنا، میرے فیصلہ آباد دی اندر بڑے بڑے بدل شاہ، بڑے بڑے سنیاسی پاوے جدوں ایجنسیاں نے انہاں نو پکڑیا، انہاں دا پوسٹ مارٹم کیتا، انہاں دا آپریشن کیتا، انہاں جو کئی عیسائی نکلے، انہاں جو کئی ہندو نکلے جڑے میری تیری نسل نو دن رات شرک پلا رہے نے، دن رات بدعت پلا رہے نے۔ اللہ پاک دی توفیق دے نال، اللہ دے فضل و کرم دے نال سانو اللہ پاک نے ہدایت اور ہدایت نعمت عظما عطا فرمائی ہے، ہر قسم دے چھوٹے بڑے شرک تو بچایا ہے۔ اور آئیے جڑے میں نامے شرک دا تذکرہ کرنا چاہنا، میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا، جنہ دی پوجا نو ختم فرمایا، ستاریاں دی پوجا نو ختم فرمایا، باپ دادے دی تقلید نو ختم فرمایا، پوجا نو ختم فرمایا، خود پرستی من پرستی نو ختم فرمایا، انبیاء اور رسل دی پوجا نو ختم فرمایا، احبار رحبان مولوی مشایخ درویشان دی پوجا نو ختم فرمایا، قبر پرستی نو ختم فرمایا۔ حضرات توجہ فرمانا، نبی پاک جدوں آئے اے جڑے یہودی نے نا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِینُ عَلَى مُلْکِ سُلَیمان، اے جادو دی پوجا کر دے نے، ٹوٹکیاں دی پوجا کر دے نے، ٹونیاں دی پوجا کر دے نے، عجیب و غریب تویز گھنڈیاں دی پوجا کر دے نے۔ نبی پاک نے تویز گھنڈیاں دی ضلالت تو کڈ کے اپنی امت نو اذکار والی ہدایت عطا فرما دیتی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو قرآنی دعاواں دے نال جوڑیا ہے، نبی پاک نے اپنی نبوی دعاواں دے نال جوڑیا۔ میں زیادہ تفصیل اندر نہیں جانا چاہتا، اپنی قیادت دی موجودگی اندر اس علاقے اندر صرف ایک ورد بیان کرنا چاہنا، ایک وظیفہ بیان کرنا چاہنا، ایک بڑا خوبصورت ذکر بیان کرنا چاہنا۔ اگر تو چاہنا نا اللہ پاک ساری زندگی تینوں ہر قسم دی بندش تو بچائے، ہر قسم دی رکاوٹ تو بچائے، اللہ نظر بد تو بچائے، رب تینوں کسر تو بچائے، رب تینوں جادو تو بچائے، تینوں کسے چھلے کڑے تاگے بابے دی ضرورت نہیں، جوان بیٹی لے کے کسے در تے جان دی ضرورت نہیں۔ سانو نبی پاک نے بھیارو مددگار نہیں چھڑیا، سانو نبی پاک نے لوارس نہیں چھڑیا، پیغمبر علیہ السلام نے قدم قدم تے رہنمائی فرمائی ہے۔ اللہ جان دے میرے کول تے درجنوں اذکار دی لسٹ ہے، لیکن اگر تو کتے روزانہ 100 دفعہ وظیفہ پڑھ دے نا، فی یوم و لیلہ 24 گھنٹیاں 100 دفعہ پڑھ دے، یا صبح 100 دفعہ پڑھ دے، شام تک 100 دفعہ پڑھ دے، نبی پاک نے فرمایا جنی دیر تک زندہ رہے گا اللہ تینوں ہر قسم دی بندش تے نظر بد تے جادو تو محفوظ فرما لین گے۔ ذکر کیڑا پڑھنا ہے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ذکر توحید پڑھیا کر، موٹر سائیکل چلاندا بسترے تے لیٹیا، دفتر چ بیٹھا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ ترجمہ کرا، لا الہ الا اللہ دا معنی ہے وے اللہ تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ میری آس بھی تو ہے، میری امید بھی تو ہے، میری محبت بھی تو ہے، میرا سارا کچھ ہی تو ہے، تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے؟ اللہ تو اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں۔ بڑی طاقت ہی لا الہ الا اللہ دے اندر۔ فرمایا بندہ کسے شکنجی اندر بھی پھسیا ہوئے تے دلوں کبے
دولت نے کم نہیں آنا، کسے چھوٹے بڑے افسر نے کم نہیں آنا. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. شاکر صاحب سب نالوں وڈی نعمت ہے جے نبی پاک نے جادو تو بچایا ہے، ٹوٹکیاں تو بچایا ہے، ٹونیاں تو بچایا ہے، تعویذات تو بچایا ہے، اینا چلیاں تو بچایا ہے تے رب دے قرآن دے ذکر نال جوڑیا. نبی پاک فرماندے نے جڑا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھدا ہے، اللہ خیراں خیراں کر دیندا ہے تے شیطان دے تے بندے دے درمیان اللہ بند قائم کر دیندا ہے. کیوں جی انشاءاللہ جننے آئے ہو اللہ دی توفیق نال لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. ربا تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، تو میرا اللہ بھی ہے تے کلا بھی ہے تے میں نا تیری بادشاہی چ رہنا. میرے ال ویکھیو میں نا تیری بادشاہی چ رہنا، نہیں نا پتر دیتا، نہیں نا صحت دیتی، ٹھڈا لگ گیا ہے نا، فلانا فوت ہو گیا ہے نا، نہیں نا شفا دیتی. اللہ تو میرا اللہ ہے، کلا ہے، تیری بادشاہی چ رہنا تے تیری بادشاہی چ رہ کے تیرے گلے نہیں کردا. جس حال اندر رکھے ہی میں تیریاں تعریفاں کرنا. اللہ میری زبان تے تیریاں تعریفاں نے تے اللہ تو ہر شے تے قادر قدیر ہے. نبی پاک فرماندے نے جیڑا بندہ پڑھدا رہندا ہے پڑھدا رہندا ہے پڑھدا رہندا ہے اللہ منا ٹنا نیکیاں بھی عطا کر دیندا ہے، گناہ بھی معاف کر دیندا ہے تے سونی جنت اندر اللہ درجے بھی بلند فرما دیندے نے. لو جی میں ایک دعا کرنا، سونی جی آمین کہے آج. اللہ جڑے مہمانہ نے گرامی قدر کرسیاں تے تشریف فرما نے، جڑے سامنے تشریف فرما نے، جڑیاں بیٹیاں پردے چ بیٹھیاں نے، اللہ دل بڑا کردا ہے سانو نہ کعبۃ اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے. پھر آمین کہو. اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے، یا اللہ مسجد نبی چ پڑھن دی توفیق دے دے. فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. نبی پاک نو اللہ پاک نے ہدایت دے کے کلیا ہے تے نعمت عظما سب نالوں وڈی نعمت عقیدہ ہے توحید جے. سب نالوں وڈی نعمت عقیدہ ہے توحید جے. سب نالوں وڈی نعمت عقیدہ ہے توحید جے. نبی پاک نے 10 طرح دا شرک ختم کر کے سانو ہدایت عقیدہ توحید والی نعمت نال نوازیا ہے. لو جی میں 9 طرح دا شرک تہاڈے سامنے بیان کیتا ہے. 10ویں قسم سن لو پھر انشاءاللہ میں بات ختم کرنا. ترتیب دے نال انہاں گلاں نو ذہن دے اندر رکھو. اے شرک پاکستان اندر آ گیا ہے. فرشتیاں دی پوجا جاری ہے، جنات دی پوجا جاری ہے، ستاریاں دی پوجا جاری ہے، آباء و اجداد دی پوجا جاری ہے، خود پرستی جاری ہے، انبیاء اور رسل دی پوجا جاری ہے، مولویاں درویشاں بزرگاں دی پوجا جاری ہے. سارے مل کے بولو قبراں دی پوجا. پھر بولو قبراں دی پوجا. اللہ دی قسم کروڑا روپیہ ریٹ لگدا ہے جے ایک ایک قبر دا، ایک ایک قبر دا کروڑا روپیہ ریٹ لگدا ہے. اللہ پاک نے سانو ہر قسم دی ضلالت تو بچایا ہے اور الہ العالمین نے سانو اے جادو ٹونے نہ چیزاں تو بھی بچا لیا ہے. ہن سن لو 10واں شرک جڑا منافقین کردے نے. اے جڑے منافقین نے اے اللہ پاک دے فیصلے نو نہیں مندے، یہودیاں دے قانون دی پوجا کردے نے. لو جی آخر تے جڑی میں درخواست کرنی جے نا اے جے ہدایت تے نعمت عظما. اگر کوئی پنڈ اندر اختلاف ہو جائے، وعدہ گھاٹا ہو جائے، اے قرآن میرے ہاتھ اندر ہے، اگر ہاتھ جوڑنے جائز ہوندے تے اللہ دی قسم میں تواڈے سامنے ہاتھ جوڑدا. اے بابیو اپنے آپ نو عدالتاں وچ پریشان نہ کریا کرو، وکیل نہ پالیا کرو، جج نہ پالیا کرو، بلکہ شاکر صاحب کو جا کے علماء کو جا کے اللہ نہ کرے خلے دا کیس ہے، طلاق دا کیس ہے، وراثت دا کیس ہے، اپنے کسی عالم شیخ الحدیث دے اگے پیش کر دیا کر. قرآن حدیث تیرے بارے جڑا فیصلہ کر دے دل دی خوشی نہ قبول کر دیا کر. اج دا ملزم تے مجرم اے تھی عدالتاں دا پالتو پتر ہے. اج بھی یہودیاں دے لا دے مطابق تیریاں عدالتاں اندر فیصلہ جاری ہے. وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا.
جیڑا بندہ قرآن دا فیصلہ نہیں مندا، نبی پاک دا فیصلہ نہیں مندا، علماء کولوں فیصلہ نہیں کراندا، غیراں کو جا کے فیصلہ کراندا، رشوتاں دے کے فیصلہ کراندا، فرمایا ضلالم بعیدا، اللہ پاک نے انہوں ہدایت جیسی نعمت عظمیٰ تو محروم کر دیتا ہے۔ انسانیت عدالتاں اندر رل گئی، تھانے اندر رل گئی، کچہریاں اندر رل گئی۔ میں تو انہوں اللہ دا واسطہ دے کے کہنا، پہلے تے کوشش کرو یک طرفہ با اخلاق مسلمان بن جاؤ، اور معافی کی دی رفتار 140 تو تیز کر دیو، لیکن چاندیاں نہ چاندیاں کسے ویلے کوئی وعدہ گھاٹا ہو جائے نا تے پھر عدالتاں چ تکے نہ کھایا کرو، پھر جھوٹیاں ضمنیاں نہ پڑھایا کرو، پھر وکیل نہ خریدیا کرو، پھر جج نہ خریدیا کرو، اپنے علماء کولوں فیصلے کرواؤ۔ اے جے منافقین دا بہت بڑا خطرناک شرک، نبی علیہ الصلوۃ والسلام کو پہلے فیصلہ کران دی کوشش کر دے، جے آپ دے حق چ نہ منافقاں دے حق چ فیصلہ ہو جاندا ٹھیک، نہیں تے یہودیاں دی اللہ نہیں ٹر جاندے، رشوت دے کے تے اپنے حق اندر فیصلہ کروا دیندے۔ کہ قرآن نے فرمایا فلا وربک لا یؤمنون، جڑا قرآن و حدیث دا فیصلہ قبول نہیں کردا، اللہ فرماندے نے میں او دا ایمان ہی قبول نہیں کردا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ مل کے بولو، نبی پاک نے کنی طرح دا شرک ختم فرمایا ہے؟ پھر بولو کنی طرح ختم فرمایا ہے؟ فرشتیاں دی پوجا تو بچایا ہے، جنات دی پوجا تو بچایا ہے، ستاریاں دی پوجا تو بچایا ہے، اباؤ اجداد دی۔ بزرگوں یہ گل نہ کیا کرو کہ نک نہیں رہندا، یہ گل نہ کیا کرو، برادری اجازت نہیں دیندی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آباء اجداد دی پوجا تو بچایا ہے، خود پرستی دی پوجا تو بچایا ہے۔ میرے من چاہن والی گل دین نہیں جے، میری خواہشات دا نام دین نہیں جے، دین یا رب دے قرآن دا نام جے یا مدینے والے مصطفیٰ دے فرمان دا نام جے۔ نبی پاک نے انبیاء اور رسل دی پوجا تو بچایا ہے، نبی پاک نے درویشاں تے مولویاں تے بابیاں دی پوجا تو بچایا ہے، یہودی پوجا کر دینے پہ۔ نبی علیہ السلام نے قبر پرستی تو بچایا ہے، جادو ٹونے تے جادو دی پوجا تو بچایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غیر اللہ دے قانون دی پوجا تو بچایا ہے۔ تے پھر میں تانوں مبارکباد دینا، نبی پاک نے سانو ہدایت نعمت عظمیٰ جیسی عظیم نعمت خزانے دے نال مالا مال فرمایا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، اللہ دے اگے جدو دعا کرو نا، کئی ساتھیاں نے شیخ صاحب دعاواں نہیں قبول ہوندیاں، میں ایک بندے نے پوچھا گل مان درنا، میں دساں جی دسو، میں کہا جدو دعا کرنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ دعا کرن تو پہلے میں کہا کنے 100 واری پڑھنا ہے؟ آندا کدی ایک واری بھی نہیں پڑھی۔ میں کہا دعا پڑھن تو پہلے کنی واری کہنا ہے کل اعوذ برب الفلق، کل اعوذ برب الناس، کل واللہ کنی واری پڑھنا ہے، آیت الکرسی کنی واری پڑھنا ہے؟ لوگوں عقیدہ توحید بہت بڑی رحمت جے، عقیدہ توحید شفا جے، عقیدہ توحید نور جے، عقیدہ توحید برکت جے۔ تنا منا سونا ایک پاسے ہوئے، عقیدہ توحید ایک پاسے ہوئے، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا توحید پرست ککھاں دی کلی چ بھی رہے نا تے قارون دے خزانے بھی او دے مقابلہ کر سکدے۔ ایویں بیمار ہوئے تے پریشان نہ ہویا کر، میں ویکھ رہا ہن عقیدے بڑے ڈھلے مٹھے ہو گئے نے، فلانے کو نہ ٹر جیے، فلانے کو نہ ٹر جیے۔ اب مل کے بولو نفع نقصان دا مالک کون ہے؟ اے اچھی بولو غمی خوشی دا مالک کون ہے؟ ایک درد دا سوالی بن کے رہ، ایک درد دا منگتا بن کے رہ۔ باجوہ صاحب جو مینوں پوچھو نا عقیدہ توحید کی ہے، میں ایک سادی تہاڈی زبان اندر نا ایک جملے جو خلاصہ کر دینا، عقیدہ توحید دے دو پہلو نے۔ ایک پہلو پتہ کی ہے؟ اللہ نو ایک من کے اللہ نہ لاؤنی تے پھر ساری زندگی نبھاؤنی۔ ذات اندر بھی ایک من، صفات اندر بھی ایک من، عبادات اندر بھی یکتا من۔ پھر رب نہ لا، پھر رب نہ لائیاں کتے ایک من کے رب نہ لا، پت ٹر جائے، پت نہ ملے، بیماری آ جائے، مصیبت آ جائے، ایک رب نو من کے ایک نہ لا تے آخری سا تک نبھا۔ اللہ فرماندے نے تینوں میں بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دیاں گا۔ جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا، اوہی میں لینا، پاؤ
تیریاں میریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ اللہ پاک سانو شرک دی لعنت تو محفوظ فرما، عقیدہ توحید تے استقامت نصیب فرما۔ اور آئی دے درس قرآن اندر میں 2 وظیفے بیان کیتے نے، سنتاں تے نفلاں اندر تے چل دے پھر دے سورہ فلق بہت زیادہ پڑھیا کرو۔ ایک صحابی نبی علیہ السلام دے کول آئے، کہنے لگے اللہ دے نبی علیہ السلام مینوں سورہ یوسف سناؤ، تے آپ نے فرمایا تینوں میں او صورت نہ سناواں جس صورت نال اللہ پاک سب نالوں بہتا پیار کردا ہے؟ فرمایا او کیڑی ہے؟ فرمایا قل اعوذ برب الفلق، اس صورت دے نال اللہ پاک سب نالوں زیادہ پیار کردا ہے۔ ایدا ترجمہ یاد کر، بند رستیاں چو گلیاں چو بھی انشاءاللہ رستہ ملے گا، سورہ فلق پڑھیا کر، ناس پڑھیا کر، اور چل دے پھر دے کثرت دے نال، اور کم از کم 100 دفعہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل۔ میرے ال دیکھو ایک دفعہ سارے ذرا پڑھ کے سناؤ ہاں، یا اللہ جڑا ہن پڑھ کے سنائے انہاں نوں اسے سال حج کرائی، پھر پڑھ کے سناؤ ہاں۔ اللہ پاک سانو عقیدہ توحید دا نور نصیب فرما، شرک جیسی ضلالت اور لعنت تو محفوظ فرما۔ پیغمبر نے 23 سال لگائے جس 10 قسم دے شرک نو ختم کرنا واسطے۔ نوجوانوں ہن تہاڈیاں جوانیاں دی ضرورت ہے، جماعت نو تہاڈی ضرورت ہے، آؤ مل کے اس میدان عمل دے اندر شرک دا خاتمہ کریے، اور اللہ دی توحید سب تو بڑی نعمت عظمیٰ اے دا حق ادا کریے۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔